السلام علیکم جی۔ سیانے کہندے آ وی سفر دے وچ دانائی آ۔ سانوں رب نے موقع دتا، اسیں پاکستان توں ترکی شہر دے وچ جا رہے، ترکی ملک دے وچ جا رہے۔ ہاں جی، خالد صاحب ساڈے نال آ جی، رانا اسلم خان وقار صاحب آ، سانوں ایئرپورٹ دے اتے چھڈن جا رہے جی۔ تے میں ہن چڑھ جانا، اللہ خیر سکھ رکھے۔ تے ترکی جا کے فیر تہانوں اوتھے وی تہاڈے نال گل بات کراں گے۔ دعاواں چ یاد رکھیو وی سفر خیر سلامتی ہووے۔ سفر دے وچ دانائی تاں دسی آ وی جیہڑا سفر ہے نا، ایہہ بندے نوں بہت کجھ سکھاندا۔ تسیں سادھو سنت فقیر، اللہ دے اولیاء، ایہناں نوں دیکھو نا تے ایہناں نے سفر کیتا۔ ہاں، ہجرت وچ برکت ہے۔ ہاں جی، حکمت ہے ایہدے چ، ہاں جی۔ دانائی آ۔ ہاں جی۔ تے اوہ فیر سفر کہندے کرنا چاہیدا، جے رب موقع دوے، طاقت دوے تے کرنا چاہیدا۔ اک سفر اوہ ہوندا جیہڑا بندہ مجبوری نال کردا۔ اوہ انگریزی دا سفر ہوندا۔ ہاں جی۔ تے اک سفر اوہ ہوندا جیہڑا بندہ شوق نال کردا۔ تے بہت ساڈے دھی پتر آ جنہاں نے اوہ سفر وی کیتا ہے، مجبوری والا، اپنا گھر چھڈیا تے اپنے گھردیاں واسطے اپنا گھر چھڈیا۔ ہاں جی۔ نالے علم جیہڑا وا نا سفر چ ہی۔ ہاں جی، علم سکھدا بندہ، بہت جاندا، جانکاری بڑی۔ تسیں وی سکھن ہی جا رہے ہو۔ ہاں جی، اسیں سکھن جا رہے ہاں، اسیں دیکھن جا رہے ہاں رب دی قدرتاں۔ رب دی دنیا دیکھن چلے آں، رب دی بنائی ہوئی دھرتی وی کتھے کی کجھ بنایا ہے۔ فیر جیہڑے انسان اپنی چھاپ چھڈ گئے اس دھرتی دے اتے، اس دھرتی تے کتے کتے انسان نے اپنی چھاپ چھڈی ہے، اوہنے دسیا وی ایتھے بندہ وس کے گیا۔ کیا بات۔ تے ترکی وی کہندے ایداں ہی آ، کوئی ایسے لوک اوتھے وس کے گئے آ وی اپنی چھاپ چھڈ کے گئے آ۔ اوہ چھاپ اوہ تہاڈے تک پہنچاواں گے، دکھاواں گے تہانوں ترکی۔ اللہ خیر سکھ رکھے جی۔ ہن باقی گل بات ایئرپورٹ تے، فیر جہاز دے وچ، فیر گانہہ ترکی۔ خیر سلامت۔ ٹھیک ہے جی۔